پری ما پری ڈیر دے سو پتہ لگی کم سامان دے سامان دے اگر کہ خام خار دے سر نو گنا نا سامان تو دے سن لگا گلی ہاں دے کو سو گا کو ہوا اس کا نہ لگا اس کا بار دے پیسہ بنا کے میں دے دوں تو پری ماں پری ڈیر دے سو پتہ لگی کم سامان دے سامان دے اگر کہ خام خار دے سر نو گنا نا سامان تو دے سن لگا گلی ہاں دے کو سو گا کو ہوا اس کا نہ لگا اس کا بار دے پیسہ بنا کے میں دے دوں تو